تو بعد اگر زبان نال بھی نہیں روک سکتے اسی جناب سوشل میڈیا تے اپنا پیغام ضرور دے سکنے ہیں کہ اے اللہ فلسطینیاں دی مدد فرما. اسی جناب سوشل میڈیا تے پوسٹ کر سکنے ہیں, دعا کر سکنے ہیں. میرا عقیدہ ہے پوری دنیا دے مسلمان ساری جناب یک زبان ہو کے رب العالمین کے کرو دعا کرتے ہون گے کہ اللہ فلسطین و آزادی عطا فرما. اللہ فلسطین تے جڑا ظلم ہو رہے اللہ اس ظلم نو دور فرما. اللہ کفار تے عذاب نازل فرما. تو کائنات دے لوگوں ذرا غور کرنا, اگر اسی جناب اپنی طاقت دے نال نہیں روک سکتے پھر اسی اپنی زبان دے نال اپنے قلم دے نال جہاد کریں گے. اگر پھر بھی یہ بھی کم اسی نہیں کر سکتے پھر جناب تیسرے نمبر دے نبی پاک نے فرمایا وَذَلِكَ عَذَابُ الْإِيمَانِ, پھر اپنے دل دے اندر انہوں برا سمجھیا جائے جڑا ظالم ہے انہوں برا سمجھیا جائے. ذَلِكَ عَذَابُ الْإِيمَانِ, اے ایمان دا